تے کفیت کی اگلی گل سنیا جے میں آخری گل کر لگا گل مکان لگا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا جتنی جدوں دی میں گفتگو شروع کی تھی اگر نہیں توجہ کی تھی تے کوئی گل نہیں آخری آیت دا ترجمہ کر کے گل مکان لگے ہو سکتے اے آیت دا ترجمہ تیرے دل تے اثر کر جائے تے آج تو بعد 5 وقت دا نمازی بن جائے آج تو بعد اے گل کرنی چھڑ دے میں کہ اے جہان مٹھا تے اگلا کہن ڈٹھا اللہ فرماندے نے ایحسب الانسان ان یترک سدی ایحسب الانسان ان یترک سدی انسان نے سمجھ لیے تے اینو کو پوچھن والا کوئی نہیں اینو ایویں چھڑ دیتا جائے گا یاد رکھی دنیا تے جو کیتا قیامت والے دن دا سوال دا جواب دینا پینا ہے قرآن کہندا ہے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ ہر جان موت آنی ہے دنیا تے جو کیتا او دا پورا پورا حساب دیتا جائے گا نیکیاں کیتیاں تے جزا دیتی جائے گی گناہ کیتے تے سزا دیتی جائے گی اللہ قیامت والے دن پوچھیا جانے کی پوچھیا جانے اللہ فرماندے نے ایحسب انسان و یترک سدی انسان نے سمجھے کہ میں نے چھڑ دیتا جانا ہے پوچھے ہی کوئی نہیں جانا نبی پاک فرماندے نے اول ما یحاسب بہ العبد یوم القیامہ الصلاۃ نبی پاک فرماندے نے قیامت والے دن سب تو پہلا جڑا سوال ہونے کادے بارے کادے بارے نماز دے بارے نماز دے بارے نماز دے بارے اس واسطے میرے برادر یہ دنیا تے رہ کے نماز پڑھی تے پھر ہی پرچہ حل ہوئے گا یہ دنیا تے رہ کے نماز ہی نہ پڑھی تے پھر اللہ دی بارگاہ دے اندر جواب کی دینا ہے اللہ اکبر اللہ آجا نمازی بن جا نمازی بن جا نمازی بن جا پڑھ لے نماز ادا کر لے زکات نیکیاں دا بیج بیجی اوے اٹھے ادھی رات نو اوے پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اوے اٹھے ادھی رات نو چھڑ جانا جہان اڑیا سوچی گل بات نو نبی سلیمان حکم جنہ تے چلا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمایا ویلا ستیاں لنگا لیا اللہ دا قرآن فرمایا یا ایھا الذین آمنوا لا تلھکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون جڑا نماز تو دور ہو گیا وہ بڑے بڑے نقصان دے اندر چلا گئے دنیا دا بھی نقصان ہے آخرت دا بھی نقصان ہے آئیے اپنی دنیا نو بھی نقصان تو بچائیے اور اپنی آخرت نو بھی نقصان تو بچائیے اللہ سانو 5 وقت دے پکے سچے نمازی بنائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین یہ تھے محترم جناب حضرت مولانا احمد حسن ساجد صاحب جو کہ آپ کے سامنے اہمیت نماز پر بڑا جاندار شاندار خطاب فرما رہے تھے۔ حضرت ربانی صاحب کے خطاب سے قبل میں حمد و نعت کے لیے دعوت پیش کرتا ہوں محترم جناب حضرت مولانا حافظ سمیر رحمان ربانی صاحب کو کہ وہ تشریف لائیں اور حمد و نعت پیش کریں۔ یہ ایک اعلان ہے